نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم علیہ غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل رمضان فتحت ابواب السماء وفي روایت فتحت ابواب الجنہ ابواب الجنت وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین وفي روایت فتحت ابواب الرحمہ متفق علیہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آپ فرماتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو رمضان المبارک آ جاندے رمضان آندا ہے تے آسمان دے دروازے کھول دیتے جاندے، آسمان دے دروازے کھول دیتے جاندے نے، اور ایک روایت دے اندر ہے کہ جنت دے دروازے کھول دیتے جاندے، جنت دے دروازے کھول دیتے جاندے نے اور دوزخ دے دروازے بند کر دیتے جاندے، دوزخ دے دروازے بند کر دیتے جاندے نے، شیطان جڑے نے نا زنجیراں دے اندر جکڑ دیتے جاندے، یعنی شیطاناں نو قید کر دیتا جاتا۔ ایک روایت اندر ہے کہ اللہ دی رحمت دے دروازے کھولے جاتے ہیں۔ میرے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اے رمضان المبارک دا مہینہ بڑیاں برکتاں والا مہینہ، بڑیاں سعادتاں والا مہینہ ہے، اے بڑے انعام و اکرام امت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے لے کے آتے۔ حضور دے غلاموں، خوش نصیب وہ لوگ نے جڑے اس مہینے دا ادب و احترام کرتے، جڑے اس دے اندر دن دے وچ روزہ رکھتے نے اور رات نو نماز تراویح ادا کرتے ہیں۔ خوش نصیب وہ لوگ نے جنہاں نو اس دے روزے رکھنے نصیب ہوئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، یاد رکھو، فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَٰنِ صَوْمًا، تے کہہ دینا کہ میں اج رحمان واسطے روزہ رکھیا، یعنی اللہ تبارک و تعالیٰ نو راضی کرن واسطے اج دا دن روزہ رکھیا ہے۔ شریعت دے اندر روزہ کی ہے صبح تو لے کے شام تک، یعنی نماز فجر دا وقت داخل ہون تو پہلے تو لے کے تے سورج غروب ہون تک، یہ جڑا ٹائم ہے، یہ جڑا وقت ہے، اس دے اندر اپنے آپ نو کھان پین اور جماع تو دور رکھن دا نام روزہ ہے۔ اور علماء کرام فرماتے ہیں کہ یہ چیز بھی اس کے اندر شامل ہے کہ گالی گلوچ، بے حیائی، فحاشی، اینا چیزاں دیاں گلاں کرن تو بھی اپنے آپ نو بچا کے رکھے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے غلاموں، اور اس کا فائدہ کی ہوئے گا؟ اس کا فائدہ یہ ہوئے گا کہ جدو انسان صبح صادق تو لے کے نماز مغرب تک بھوکا پیاسا رہے گا، اس دے دل دے اندر یہ آئے گا کہ وہ بھی تے بندے نے رب دے جنہاں کو کچھ بھی نہیں ہوندا کھان دا، صبح نو کھاندے نے تے پھر شام نو نصیب ہوندا، پھر انہاں لوگاں واسطے اس بندے دے دل دے اندر محبت پیدا ہو۔ میرے دوستو، آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اور جڑے قحط سالی دے اندر مبتلا نے، قحط سالی دے اندر مبتلا نے، جنہاں کو کچھ نہیں ہے اور او صدقہ خیرات دے گا، رب تعالی دا کرم دیکھو کہ اس مہینے دے اندر جڑا عام روٹین دے اندر اسی خرچ کرنے ہیں، اللہ تبارک و تعالی 70 گنا زیادہ ثواب عطا تاکہ او بندہ انہاں دناں وچوں گزر کے اس دے دل دے اندر خوف خدا جدوں پیدا ہوئے، پھر وہ اپنے مال دے وچوں کسی غریب یتیم مسکین نو دے گا تے اللہ تبارک و تعالی 70 گنا ثواب عطا فرمائے۔ کنی رحمتاں اور برکتاں والا مہینہ تشریف لے آئے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، کیونکہ جدو اپنے اوتے بیتے تے پھر دوجے دا او دکھ او تکلیف جڑی ہے نا او سمجھ دے اندر آندے۔ روایات دے اندر آندے کہ جدو حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھیا کہ قحط سالی دے دیہاڑے آ رہے ہیں، پھر قحط سالی دے دیہاڑے آ بھی گئے تے آپ بھی اپنے آپ نو زیادہ تر بھوکا پیاسا رکھ دے۔ پوچھا گیا تسی اس طرح کیوں کر دے؟ آپ نے فرمایا جن علاقیاں دے اندر قحط سالی ہے، اگر میں اس طرح خود نہیں کراں گا تو میرے سمجھ کس طرح آئے گی کہ وہ لوگ کس طرح اپنی زندگی بسر کر رہے ہیں۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضور نے ارشاد فرمایا کہ جدوں رمضان المبارک دا برکتاں والا مہینہ آندا ہے، اللہ تعالی دی رحمت دے دروازے کھل جاندے ہیں، یعنی اللہ تبارک و تعالی دی رحمت اپنے بندیاں نو بلاندی ہے، پکار دی ہے کہ آ جاؤ، اے عظیم دن، یہ عظیم مہینہ، یہ برکتاں والا مہینہ، یہ سعادتاں والا مہینہ ہے۔ میں جنت دے دروازے کھل جاتے اور دوزخ دے دروازے بند ہو جاتے۔
اور شیطان جڑے نے نا وہ جکڑ جاندے، یعنی انہوں نے بند دیتا جاندے زنجیراں دے نال۔ عام روٹین دے اندر آنے وہ یار پتہ نہیں یہ شیطان میں وسوسہ پا گیا اور میرے کو شیطان بلا کم کر گیا۔ اج دسو کہ اج کیڑی چیز ہے جنہیں تانوں صبح دی نماز پڑھن واسطے مسجد دے اندر نہیں جان دی؟ کیونکہ حدیث مبارکہ دی صحیح حدیث مبارکہ بخاری اور مسلم شریف دے اندر موجود ہے۔ حضور فرما رہے نے شیطان بن گئے ہیں، ہن کون کیڑی چیز ہے جنہیں تانوں روکیا ہے کہ مسجد کی طرف نہیں جاؤ؟ زیادہ تو زیادہ پنڈ دے 20% لوگ آئے انہوں نے مسجد کے اندر، اجے 75-80% لوگ گھراں دے اندر موجود نے جنہوں نے مسجد کا رخ نہیں کیتا۔ اج کس چیز نے روکیا ہے کہ مسجد کی طرف نہیں جاؤ؟ حضور دے غلامو، آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، ساڈے اپنے نفس نے روکیا۔ وہ کسی بابا جی نے آکھیا سی نا کہ خوشبوواں دے تو ارک بڑا، انہاں خوشبوواں دے پھر تو دریا چلا، او دریاواں دے وچ تو ڈبکیاں لا تے پھر بھی تیری بو نہیں مکنی، پہلے اپنی میں مکا۔ جدوں تو اپنا اندر صاف کر لوے گا نا تے پھر یہ تیری ساریاں بواں جاندیاں رہن گیاں، ورنہ تو پھلاں دا ارک بنا کے پھر ارکاں دے تو وہ دریا چلا کے اس کے اندر ڈبکیاں بھی مارے نا کہ میں خوشبودار بن جاواں، انج نہیں بنے گا۔ بنے گا کدوں کہ جدوں تیرا اندر صاف ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلامو کہ اندر کس طرح صاف ہوئے گا؟ اینو رب تعالی دے ذکر دی طرف مشغول کرو، کدی قرآن پڑھو، کدی درود پاک پڑھو، کدی سبحان اللہ، کدی بسم اللہ، الحمدللہ، اور یہ نیت بنا لو کہ اسی صرف اج دا روزہ نہیں، یا اج دی نماز تراویح نہیں، یا اج دی نماز فجر نہیں، یہ اپنے آپ میں تھوڑے کو ہاتھ نہیں چکوانا، یہ اپنے آپ نال تہیا کرو، انشاءاللہ اسی ہمیشہ واسطے پڑھتے رہو۔ روزے دا پورا مہینہ اسی روزے رکھاں گے، روزے دا پورا مہینہ اسی نماز تراویح ادا کریں گے۔ دعائے اللہ تعالی تانوں مینوں اسی ساریاں نوں اس مسجد دے اندر کیتے ہوئے وعدے تے قائم و دائم رہن دی توفیق عطا فرمائے۔ ما علینا الا البلاغ۔